الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر صدق الله العظيم درود پاک ہفتہ وار جو درس دی ترتیب ہے وہ انشاءاللہ ماہ رمضان دا مہینہ گزرن دے بعد جتھے سبق رکے اس تو شروع ہو سی ماہ رمضان دی مناسبت دے نال ساتھیاں حکم کیتا کہ ماہ رمضان دی مناسبت دے نال کچھ ماہ رمضان دی قرآن دی فضیلت بیان کرو ماہ رمضان دی فضیلت اکثر تساں سن دے رہندے ہو علماء دے کولوں ماہ رمضان دی فضیلت دی وجہ اصل کیا ہے کہ ماہ رمضان دے مہینے نو اللہ نے اتنی فضیلت دتی کیوں ہے تو تقریباً دو وجہ ہیں ماہ رمضان دی فضیلت دیاں ایک تو ماہ رمضان دے اندر دن نو روزے والی عبادت بہت بڑی فضیلت دی حامل ہے اور اصل دے اندر ماہ رمضان نو اے فضیلت ملی ہے قرآن پاک دی وجہ کو فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان فرمایا ماہ رمضان دا او عظیم الشان مہینہ انزل فیہ القرآن جس مہینے دے اندر لبدی لا ریب دے آخری کتاب دا نزول شروع ہویا ماہ رمضان پورا مہینہ بڑا عظمتاں والا مہینہ لیکن ماہ رمضان دے اندر ہکو رات ہو جائیے فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ
لیلۃ القدر خیر من الف شہر۔ جتنے مہینے شمار کر دے ونجو، لکھاں کروڑاں دا حساب کوئی نہیں، ارباں خرباں دا حساب کوئی نہیں، تسی جتنے بھی لمبے حساب کر لو۔ فرمایا ماہ رمضان دے اندر جڑی لیلۃ القدر دی ہک رات ہے، فرمایا او لکھاں کروڑاں تے ارباں خرباں کولوں بھی خیر، بہت زیادہ بہتر ہے۔ اس ماہ رمضان نو جے فضیلت ملی ہے تو رب دی آخری لا ریب کتاب اس مہینے دے اندر نازل ہون دی وجہ کولوں ملی ہے، تے او کتاب ہے کیوں جائیں، اس کتاب دیاں صفتاں کیڑیاں؟ فرمایا ھدی للناس، قیامت تک آمن والی پوری کائنات انسانیت واسطے ہدایت دا تحفہ بن کے قرآن آیا۔ اے قرآن بھی ھدی للناس بن کے آیا، تے جس پیارے پیغمبر تے جس خاتم النبیین دا سیرا پاون والا پیغمبر، امام الانبیاء پیغمبر، جس تے قرآن پاک دا نزول ہویا، فرمایا ما ارسلناک الا کافۃ للناس۔ جویں قرآن پاک ھدی للناس بن کے آیا ہے، میرا آخری پیغمبر ختم نبوت دا سیرا پاون والا پیغمبر بھی کافۃ للناس بن کے آیا ہے۔ فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل ان تقولوا ما جاءنا من بشیر ولا نذیر، فقد جاءکم بشیر ونذیر واللہ علی کل شیء قدیر۔ سورۃ المائدہ دی 19 آیت دے اندر فرمایا یا اہل الکتاب قد جاءکم رسولنا یبین لکم علی فترۃ من الرسل، او اہل کتاب یہودیو، او نصرانیو، حضرت عیسیٰ علیہ السلام دا دنیا تو آسماناں تے زندہ اٹھایا ونجن دے بعد تقریباً 600 سال دا عرصہ جڑا گزریا ہے، اس 600 سال دے عرصے دے اندر کوئی پیغمبر تشریف لے کے نہیں آیا۔ اس عرصے دے اندر لوگاں دی حالتیں بن چکی آئی، ان کانوا من قبل لفی ضلال مبین۔ میرے اس آخری پیغمبر دے آون تو پہلے تواڈی حالت یہ بن چکی آئی کہ تساں اندھیریاں دے اندر شرک تے بدعات دے اندھیراں دے اندر گر چکے آوے۔ فرمایا جس وقت میرا پیغمبر ہن تواڈے کولوں آ گیا ہے، آخری نبوت دا سیرا پا کے میرا پیغمبر تواڈے کولوں آ گیا ہے، ہن تانوں چاہیدا ہے کہ میرے اس پیغمبر دی اتباع کرو، میرے اس پیغمبر دا آقا من کے اپنی زندگی گزارو۔ ہن تھانوں کوئی حق نہیں کہ تساں ہن اعتراض کرو،
کہ ما جانا من بشیر ولا نذیر، سانو تا کوئی ڈراون والا بھی کوئی نہیں آیا، سانو تا کوئی خوش خبریاں دیون والا بھی کوئی نہیں آیا۔ فرمایا فقد جاءکم بشیر و نذیر، ہن میرا آخری پیغمبر خوش خبریاں سناون والا تے تھانو ڈراون والا آخری پیغمبر تشریف لے کے آ چکا ہے۔ قرآن پاک بھی اللہ دی آخری لا ریب عظیم کتاب، اور جس پیغمبر نو اللہ تعالیٰ نے کتاب دیتی او پیغمبر بھی اللہ دا آخری امام الانبیاء خاتم النبیین پیغمبر۔ فرمایا میرے پیغمبر اعلان کر دیوں قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم، اے لوگو ہن میں تھوڑی طرف اللہ دا آخری پیغمبر تشریف لے کے آ چکا۔ اے نواں پارا میرے سامنے سورت آراف کھلی ہوئی ہے، آیت نمبر 157 میرے سامنے سورت آراف دی۔ اللہ دے پیارے پیغمبر نو اللہ نے ختم نبوت دا سہرا پوایا ہے۔ اللہ دے پیارے پیغمبر دی پہچان بھی ختم نبوت دے لفظ کو ہوندی ہے۔ اللہ دے پیغمبر نے اعلان کیتا یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا، او کائنات والیو میں اللہ دا آخری پیغمبر ہن تھوڑی طرف ساریاں واسطے اللہ دا آخری پیغمبر تشریف لے کے آ چکا ہاں، تے میں انہیں اپنے طرفوں دعویٰ نہیں کردا کہ میں اللہ دا پیغمبر ہاں، بلکہ الذی لہ ملک السماوات والارض، اے میں جڑا اعلان کر رہا اے اعلان کراون والی ذات اے جڑی زمین و آسمان دی مالک ذات ہے، جس نے زمین و آسمان نو بنایا ہے، جڑی زمین و آسمان دے نظام نو چلاون والی ہے، اس ذات نے مینوں اللہ دا آخری پیغمبر بنا کے بھیجیا ہے۔ تے میری دعوت کیڑی ہے؟ میرے تو پہلے پیغمبراں دی دعوت بھی آ رہی ہے، تے میری دعوت بھی ہے جڑی قرآن دے اندر اللہ نے مینوں دتی ہے۔ فرمایا لا الہ الا هو یحیی و یمیت، اس رب تو علاوہ الہ کوئی نہیں ہو لوگو، اس رب تو علاوہ بگڑیاں بناون والا کوئی نہیں، او رب جس نے مینوں آخری پیغمبر بنا کے بھیجیا ہے۔ یحیی و یمیت، اس دی صفت ہے کہ زندگی اور موت دا مالک بھی ہوئے۔ فرمایا فآمنوا باللہ ورسولہ النبی الامی الذی یؤمن باللہ وکلماتہ واتبعوہ لعلکم تہتدون، او لوگو میرے آخری پیغمبر دے منن دا فائدہ تانوں تاں ہونا ہے، اللہ دے اُتے ایمان لے آون دا فائدہ بھی تانوں تاں ہونا ہے۔ مینوں ختم النبیین دا جڑا تاج اللہ نے پوایا ہے، مینوں خاتم النبیین منن دا تانوں فائدہ تاں ہونا ہے۔ واتبعوہ، تسا ہن تابعداری کرنی ہے تو میری کرنی ہے، ہن تابعداری میری کرنی ہے، اتباع میری کرنی ہے، لعلکم تہتدون، جویں قرآن پاک آخری ہدایت دا تحفہ بن کے آئے، ایویں اللہ دے پاک پیغمبر دی جے اتباع کیتی ونجے تو ہدایت دے رستے پیغمبر دے اتباع دے اندر ملنے۔ اور مقام تے فرمایا
قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ سورت آل عمران دی آیت نمبر 31 دے اندر فرمایا میرے پیغمبر ہن اعلان کر دیو کہ اگر تساں اللہ دا محبوب بننا چاہدے ہو، تساں چاہدے ہو کہ اللہ ساڈا محبوب بن ونجے، اساں اللہ دے محبوب بن ونجے، فرمایا فتبعونی، ہن اکھاں بند کر کے میرے پچھوں چلنا تھوڑا کم ہے۔ یحببکم اللہ، پہلا انعام تھانوں اللہ نے دنیا دے اندر یہ دیونا ہے کہ تساں اللہ دے پیارے اور محبوب بن ویسو، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، تے تھوڑیاں پچھلیاں ساریاں غلطیاں نوں بھی اللہ نے معاف کر چھوڑنا ہے۔ قرآن بھی رب دی لا ریب تے عظیم کتاب ہے، اللہ دا پیارا پیغمبر بھی رب دا آخری پیغمبر ہے۔ جیڑا قرآن پاک دے اندر شک کرن والا ہووے، جیڑا قرآن پاک دے عیب کڈن والا ہووے، جیڑا قرآن پاک دے مطابق ایمان رکھن والا نہ ہووے، جویں پیارے پیغمبر دی گستاخی کرن والا شخص پیارے پیغمبر نو خاتم النبیین پیغمبر نہ منن والا بندہ دائرہ اسلام دے اندر نہیں رہ سکدا، انجے لبدی لا ریب تے آخری کتاب دے مطابق زندگی نہ گزارن والا بھی اسلام دے اندر نہیں رہ سکدا۔ فرمایا اے ماہ رمضان دا مہینہ حضرت آدم علیہ السلام دے دور دے اندر بھی آندا رہیا، نوح پیغمبر دا زمانہ بھی گزریا، حضرت ابراہیم علیہ السلام دا زمانہ بھی گزریا، لیکن اس ماہ رمضان نو جے عظمت ملی ہے، فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان۔ جس وقت ماہ رمضان دے اندر قرآن پاک نازل ہویا ہے، ماہ رمضان دیاں عظمتاں نو رب نے ودا چھوڑے ہے۔ پیارا پیغمبر بھی مکے دیاں گلیاں دے اندر یتیم سلیدہ ودائی، لاوارث سلیدہ ودائی، پیارے پیغمبر دی چھوٹی عمر دے اندر باپ بھی دنیا تو چلا گیا، اپنی ماں بھی دنیا تو چلی گئی، کوئی پیارے پیغمبر دے سر تے ہاتھ رکھن والا وارث کوئی نہیں۔ جے پیارے پیغمبر نو عظمت ملی ہے، جے پیارے پیغمبر دی دنیا دوتے شان ودی ہے، تو اس قرآن پاک دے ملن دے نال جے پیارے پیغمبر دی پہچان ہوئی ہے، تو قرآن دی وجہ دے کولو، قرآن بھی او کتاب ہے، فرمایا فی کتاب مکنون فی لوح محفوظ، اے بھی ایک تختیاں دے اندر چھپی ہوئی کتاب ہے۔ اس کتاب دی پہچان اگر آن کے کرائیے تو میرے پیارے پیغمبر، آخری پیغمبر، خاتم النبیین، امام الانبیاء جناب محمد الرسول اللہ نے آن کے کرائیے۔ فرمایا ماہ رمضان دیاں عظمتاں بھی قرآن دی وجہ دے کولوں ودین، مکے شہر دیاں جے قسماں رب نے چاہین، مکہ پہلے بھی موجود ہے، اللہ کیوں قسمہ چاہ رہے ہیں، مکے دے اندر تیرا گھر کعبۃ اللہ جو موجود ہے، مکے دے اندر تیرے باب ابراہیم دے قدم لگے ہوئے، فرمایا نہیں نہیں او کائنات والے ہو، لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد، مینوں مکے شہر دی قسم اس وجہ تو ہے کہ مکے دیاں گلیاں دے وچ قدم لگن میرے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے، جے مکے نو شانہ ملنیاں تاں بھی پیارے پیغمبر دے قدم لگن دی وجہ دے کولو،
جے ماہ رمضان نو عظمتاں ملیاں تاں پیارے پیغمبر نو ملن والی آخری لا ریب کتاب دی وجہ دے کولو جے اس امت نو عظمتاں ملیاں فرمایا کنتم خیر امت اخرجت للناس جے تھانو ساریاں امتاں جو بہترین امت بنائے تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت صداون دی وجہ دے کولو فرمایا ہدی للناس وبینات من الہدی والفرقان او لوگو میں ہن رب دا آخری کلام تے آخری پیغام لے کے تھوڑی طرف آ چکا بینات من الہدی ہن ہدایت دے جتنے رستے ان قرآن پاک دے اندر صاف صاف تے کھلے رستے موجود ان والفرقان ہن جے حق دے باطل دے اندر فرق کرنے والی کتاب ہے تو رب دی لا ریب کتاب آخری قرآن پاک ہے اس ماہ رمضان دیاں عظمتاں جے حاصل کرنیاں اس ماہ رمضان دے عظیم مہینہ دیاں مغفرتاں جے اپنے حصے تے جھولی دے اندر پاونیاں تو رب دی لا ریب کتاب جس دی وجہ تو اس ماہ رمضان نو عظمت ملی ہے جے اس دی اتباع نہ کیتی پیارے پیغمبر جس نے قرآن دی دعوت تے عظمت دے پیچھے اپنے مبارک دند شہید کروا دیتے ہیں اس پیارے پیغمبر نے جس نے اس قرآن پاک دی عظمت دے پیچھے اپنیاں معصوم بیٹیاں دے چہرہ تے تھپڑ برداشت کیتے ہیں اپنے جسم دے اتے اوجھریاں برداشت کیتیاں نو لوگو جے ہن اس قرآن دے پیچھے تسا نہیں چلنا جے اس پیارے پیغمبر دی عظمت نو تسا تسلیم نہیں کرنا ایک دفعہ نہیں ہزارہ دفعہ ماہ رمضان تھوڑیاں زندگیاں دے اندر آندے راون اللہ دے پاک پیغمبر دی جے اتباع دے اندر زندگی نہیں گزارنی تھانو ماہ رمضان دے ایک روزے نے بھی فائدہ نہیں دیونا اللہ دے پیارے پیغمبر نے تو ماہ رمضان دیاں بڑیاں عظمتاں بیان کیتیاں حتیٰ کہ پیارے پیغمبر نے فرمایا کہ جڑا ماہ رمضان دے اندر ایک روزے دار دا روزہ چا افطار کراوے اس نو روزے دار دے برابر میں ثواب دیونے تے روزے دار دے روزے دے ثواب دے اندر کمی نہیں آوڑی صحابہ کرام نے عرض کی تھی یا رسول اللہ سارے ساڑے وچوں مالدار تا کوئی نہیں کہ ہر بندہ روزے دار دے روزے افطار کراوے پیارے پیغمبر نے فرمایا او میرے صحابی ہو جس دی جرات صرف ایک گھٹ دودھ دے نال جے روزہ افطار چا کراوے جے اگر ایک گھٹ دودھ دا اس دے کول کوئی نہیں ایک کو دانا کھجور دا ہوئے روزے دار دا روزہ افطار چا کراوے اس نو بھی اللہ نے ماہ رمضان دے اس عظیم مہینے دیاں عظمتاں کو محروم نہیں کرنا حتیٰ کہ پیارے پیغمبر نے فرمایا جڑا بندہ ماہ رمضان دے اندر روزے دار دے روزے نو اس نو رجا کے کھویں دے اس نو افطار رجا کے کرویں دے اس نو دن قیامت دے اللہ تعالیٰ نے میرے ہتھاں وچوں حوض کوثر دا ایسا جام پلاونے کہ جنت دے داخل ہون تک جتنا عرصہ درمیان دے اندر گزرنا ہے اس دے جنت دے اندر قدم رکھن تو پہلے تک اس نو پیاس کدے محسوس نہیں ہومڑی اتنا عظیم مہینہ اللہ تعالیٰ فرمائے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر اے میرے پیارے پیغمبر تھوڑے دشمن جانن تے میں جانا انہاں دے نال میں آپ مکیوا کر لے ساں فصل لربک وانحر میرے پیغمبر تساں میرے رستے قربانیاں بھی کیتی رکھو میری نمازاں نو بھی ادا کیتی رکھو ان شانئک ھو الابتر تھوڑے دشمن نو میں نام نشان اس دا مٹاونے لیکن انا اعطیناک الکوثر میرے پیارے پیغمبر جیڑا یہ عظیم خزانہ خیر کثیر قرآن والا میں تھانو دیتا ہے اپنی امت نو یہ دس دیو جس بندے نے دنیا تے اس خیر کثیر دے وچوں گھٹ نہیں پیتا اس دے وچوں
کچھ حاصل نہیں کیتا دن قیامت دے اس نو حوض کوثر دے وچوں ذرہ ہی نصیب نہیں ہوگا۔ جس بندے نو شوق ہے کہ کل قیامت پیارے پیغمبر دے ہتھاں دے وچوں حوض کوثر دا جام نصیب ہووے، اس نو چاہیے کہ اس لا ریب اور عظیم کتاب اس کوثر دے کولو دنیا دے اتے کچھ نہ کچھ حاصل کر گئے۔ اللہ تعالیٰ تھانوں مینوں ماہ رمضان دیاں برکتاں اور مغفرتاں نصیب فرمائے۔